کوئی نہیں جاندا۔ رب دیاں رب جانے، بندہ کوئی نہیں جاندا۔ رتبہ بنایا جس اعلیٰ انسان دا۔ ساریاں دے وچ پائیاں وکھو وکھ عقلاں، وکھو وکھ رنگ دتے، وکھو وکھ شکلاں۔ وکھو وکھ رنگ دتے، وکھو وکھ شکلاں۔ کسے نوں بنایا کالا، کسے تائیں گورا اے۔ کسے نوں تے حسن دتا اصلوں نہ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سنن والے بھراواں اگے اک گزارش ہے، اک ریکویسٹ ہے کہ پنجاب پولٹری کلب چینل وی ساڈا ہی چینل ہے، پنجاب پولٹری کلب، اس چینل نوں وی سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں وی دباؤ۔ میں تہاڈا بڑا مشکور ہوواں گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، میں اک واقعہ نواں نواں لکھیا ہے کہ رب دیاں رب جانے، بندہ کوئی نہیں جاندا۔ رب دیاں رب جانے، بندہ کوئی نہیں جاندا۔ رتبہ بنایا جس اعلیٰ انسان دا۔ ساریاں دے وچ پائیاں وکھو وکھ عقلاں، وکھو وکھ رنگ دتے، وکھو وکھ شکلاں۔ وکھو وکھ رنگ دتے، وکھو وکھ شکلاں۔ کسے نوں بنایا کالا، کسے تائیں گورا اے۔ کسے نوں تے حسن دتا اصلوں نہ بھورا اے۔ کسے نوں تے حسن دتا اصلوں نہ بھورا اے۔ کسے نوں بنایا منبع حسن جمال دا، نہیں دنیا تے پیدا کیتا ہور جیہدے نال دا۔ کسے نوں بنایا منبع حسن جمال دا، نہیں دنیا تے پیدا کیتا ہور جیہدے نال دا۔ اوہ انج دی بنا کے بھیجی رب اک لڑکی۔ انج دی بنا کے بھیجی رب اک لڑکی، حسن والی بھری بوتل اوس تے چا چھڑکی۔ حسن والی بھری بوتل اوس تے چا چھڑکی۔ مچھلی مراکھی وانگ اوس دیاں اکھیاں، تے چہرے تے دونالیاں بندوقاں جیویں رکھیاں۔ مچھلی مراکھی وانگ اوس دیاں اکھیاں، چہرے تے دونالیاں بندوقاں جیویں رکھیاں۔ بھربھٹے سی کمان، وچ نیناں دے دو تیر سی۔ بھربھٹے سی کمان، وچ نیناں دے دو تیر سی۔ جیہدے ول ویکھے جاندی کالجے نوں چیر سی۔ جیہدے ول ویکھے جاندی کالجے نوں چیر سی۔ کجھ چڑھدی جوانی، کجھ حسن دا غرور سی۔ کجھ چڑھدی جوانی، کجھ حسن دا غرور سی۔ تے رنگ جیویں میدے وچ رلیا سندور سی۔ رنگ جیویں میدے وچ رلیا سندور سی۔ نین نقش پتلے جو گنڈھے دی کوئی چھِل سی۔ نین نقش پتلے جو گنڈھے دی کوئی چھِل سی۔ ہنیر سی مچایا گوری گل تے جو تل سی۔ ہنیر سی مچایا گوری گل تے جو تل سی۔ انگلاں اوہدیاں ارواحاں دیاں پھلیاں۔ انگلیاں اوہدیاں ارواحاں دیاں پھلیاں، تے چٹے دند جیویں ہون چمبے دیاں کلیاں۔ انگلاں اوہدیاں ارواحاں دیاں پھلیاں، تے چٹے دند جیویں ہون چمبے دیاں کلیاں۔ بُلیاں سی اوہدیاں گلاب دیاں پتیاں۔ بُلیاں سی اوہدیاں گلاب دیاں پتیاں۔ نمی جیہی لالی، نہ گلابی تے نہ رتیاں۔ نمی جیہی لالی، نہ گلابی تے نہ رتیاں۔ رب نے بنائی ایسی شے سی کمال دی کہ ہتھ لایاں ٹٹ جاوے گندل اوسے حال دی۔ رب نے بنائی ایسی شے سی کمال دی کہ ہتھ لایاں ٹٹ جاوے گندل اوسے حال دی۔ اوہ ویاہی گئی جیہدے نال اوس دا نصیب سی، جیہدے ہتھ آ گئی اوہ نعمت عجیب سی۔ اوہ خوش بخت ہوندا جیہنوں ایسی بیوی ملدی، اوہ خوش بخت ہوندا جیہنوں ایسی بیوی ملدی۔ تے بھیڑی رن نری ایہہ بیماری ہوندی سل دی۔ بھیڑی رن نری ایہہ بیماری ہوندی سل دی۔ نیک سیرت بیوی اخلاق دی جو کھری ہووے، ہر عورت دی خواہش ہوندی گود اوہدی ہری ہووے۔ ہر عورت دی خواہش ہوندی گود اوہدی ہری ہووے۔ بے اولاد عورت نالوں چنگی اوہ چٹائی اے، جو لپیٹ کے تے گھر کسے نکر وچ لائی اے۔ بے اولاد عورت نالوں چنگی اوہ چٹائی اے، جو لپیٹ کے تے گھر کسے نکر وچ لائی اے۔ اوس وی اولاد لئی کیتی چارہ جوئی سی، کئی سال گزرے اولاد پر نہ ہوئی سی۔ ایسے خیال وچ پریشان رہندی سی۔ اوتھے اوتھے پہنچدی سی جتھے وی کوئی کہندی سی۔ اوتھے اوتھے پہنچدی سی جتھے وی کوئی کہندی سی۔ پیراں تے فقیراں وی تعویذ دتے کر کے۔ پیراں تے فقیراں وی۔ تعویذ دتے کر کے، ستاں ستاں کھوہاں توں وی پانی پیتے بھر کے۔ ٹیکے لائے ڈاکٹراں نے لکھاں تے ہزاراں دے، تے گھیو دے دیوے بالدی رہی جا کے وچ درباراں دے۔ گھیو دے دیوے بالدی رہی جا کے وچ درباراں دے۔ کارگر ہوئی نہ پر کوئی تدبیر وی، کارگر ہوئی نہ پر کوئی تدبیر وی، الٹ گئی سی اوس دیاں خواباں دی تعبیر وی۔ اک دن پیر اک گھر اوہناں آیا سی۔ اک دن پیر اک گھر اوہناں آیا سی، دوواں جیاں قدماں چ سر چا جھکایا سی۔ دوواں جیاں رو رو کے داستان سنائی سی تے رحمت خدا دی اتوں جوش وچ آئی سی۔ رحمت خدا دی اتوں جوش وچ آئی سی۔ وقت رہندا بدلدا ایس دا اصول اے۔ وقت رہندا بدلدا ایس دا اصول اے۔ کدی مونہوں نکلی وی ہوندی مقبول اے۔ کدی کدی مونہوں نکلی وی ہوندی مقبول اے۔ قبولیت دعا دا کوئی ویلا ایسا آیا سی، اودھروں جا پیر ہوراں ایہہ فرمایا سی۔ مقبولیت دعا دا کوئی ویلا ایسا آیا سی، اودھروں جا پیر ہوراں ایہہ فرمایا سی، مایوس نہیں ہونا تساں، اوہلا ایہہ کجھ سالاں دا، تہاڈے ناں دا دیوا میں دربار اتے بالاں دا۔ تہاڈے ناں دا دیوا میں دربار اتے بالاں دا۔ پیر کہندا جس ویلے دیوا گیا بل اے، اولاد فیر ملے گی، ایہہ پکی پیڈی گل اے۔ پیر کہندا جس ویلے دیوا گیا بل اے، اولاد فیر ملے گی، ایہہ پکی پیڈی گل اے۔ ٹر گیا پیر، اوہنوں دیکھ کے تسلا اے۔ کہندے دیوا بل گیا تے فیر خیر سلا اے۔ کہندے دیوا بل گیا تے فیر خیر سلا اے۔ کرنا خدا دا گل پہنچ گئی کمال نوں، اوہ بال اک جم پیندا ہر نویں سال نوں۔ کرنا خدا دا گل پہنچ گئی کمال نوں، بال اک جم پیندا ہر نویں سال نوں۔ اسے طرح گزر جدوں 8-10 سال گئے، اوہ پیراں ہیٹھ آؤندے پھرن، اینے کو اوہ بال گئے۔ اسے طرح گزر جدوں 8-10 سال گئے، اوہ پیراں ہیٹھ آؤندے پھرن، اینے کو اوہ بال گئے۔ کافی عرصے توں بعد فیر پیر جدوں آیا اے، کافی عرصے توں بعد فیر پیر جدوں آیا اے، اس چٹی چادر پا کے تے پلنگ چا وچھایا اے۔ چٹی چادر پا کے پلنگ چا وچھایا اے۔ خاطر تواضع کیتی، حقہ پایا آپ اے۔ پیر کہندا، کتھے گیا بچیاں دا باپ اے؟ سد اوہنوں چھیتی، میں تے واپس وی جانا اے۔ بی بی کہندی، اوہناں اجے دیر نال آؤنا اے۔ بی بی کہندی، اوہناں اجے دیر نال آؤنا اے۔ کافی دیر لگنی اے اوہدے ایتھے آن لئی۔ پیر جی گیا تہاڈا دیوا اوہ بجھان لئی۔ پیر جی گیا تہاڈا دیوا اوہ بجھان لئی۔ السلام علیکم۔ بال اینے کو ہو گیا، دیوا بجھے گا تے کم مکنا۔